جدوں یہ قافلہ لے کے ٹریا نا کنان شہر دے قریب پہنچے، جتوں یہ قافلہ چلیا اتوں کنان شہر جڑا سی 9 میل سی۔ جدوں یہ قافلہ گزریا تے کنان دے قبرستان چو گزرے نا تے اتھے پڑاؤ ڈالیا، خیمے لا لے قبرستان دے قریب۔ رات دے اندھیرے دے اندر حضرت یوسف علیہ السلام نے اپنی ماں دی قبر تے جا کے جڑے الفاظ کہے، روح المانی چ علامہ علوسی نے انہاں معنیاں انہاں الفاظاں نو نقل کیتا ہے تے آندے کی نے سن لو، فرمایا از مر بے قبر امہ راہی لفی مقابر کنان۔ میرا یوسف جدو ماں دی قبر تے جاندے نے تے نبی یوسف علیہ السلام زارو قطار رون لگ پے تے آندے کی نے یا اماہو ارفعی راسک من التراب۔ ماں قبر دے وچوں سر اٹھا کے ویکھتے سہی، اپنی قبر چوں پار ہو کے ویکھتے سہی۔ ارفعی راسک من التراب، ماں اپنے پتر یوسف نو ویکھ لے، اس مٹی دے وچوں سر بار کٹ کے ویکھتے سہی۔ حتی یرا، فرمایا جڑے تیرے بیٹے نے میرے بھائی نے والدہ کے مقیدن، اج تیرے پتر نو قیدی بنا لیا گیا ہے، اج تیرے بیٹے نو قیدی بنا لیا گیا ہے۔ یا اماہ اخوتی فی الجب ترہونی ومن فرقونی بے ابخس الاسمان۔ ماں ذرا سر اٹھا کے قبر چو دیکھتے سہی، تیرے پتر نو میرے پراواں نے چند ٹگیاں دے اندر ویچ دیتا ہے اور انہاں نے تیرے پتر نو ڈونگے کھوج سٹ دیتا ہے۔ باغونی چند پیسیاں ٹگیاں چینا ویچ دیتا ہے تے آندے کی نے وَلَمْ يُكَرِّكُ يُرِكُ الصِّغَرِ سِنِّي وَلَمْ يَرْحَمُونِي فَأَنَا أَسْأَلُ اللَّهُ تَعَالَى أَن يَجْمَعَ بَيْنِي وَبَيْنَ وَلَدِي فِي مُسْتَقِرَّ رَحْمَتِهِ إِنَّهُ أَرْحَمُ الراحمين۔ ماں قبر چو سر باہر کٹ کے ویکھ، تیرے نکے جے پتر تے میرے پراواں نو ترس نہیں آیا، انہاں نو میرے تے رحم نہیں آیا، میں انہاں نے منو میرے باپ کولو جدا کر دیتا ہے، انہاں نے میرے کولو میرا گھر چھین لیا ہے، تے میں اللہ دے اگے سوال کرنا وا، اللہ منو تے میرے باپ نو ملا دے تے اللہ اپنی رحمت دے اندر رکھے۔ یہ دعا کر دے نے پے، یہ گلاں کر رہے نے ماں دی قبر تے ادھروں نا قافلے چ رولا پی گیا، شور پی گیا، پئیو غلام کدھر گیا ہے؟ لبدیاں اللہ اکبر، رات دے اندھیرے دے اندر ایک ملیح اسود نامی آدمی ہے جنہوں نبی یوسف دے اتے مقرر کیتا گیا سی۔ تو دھیان رکھنا یہ غلام کتے نس نہ جائے، کتے بھج نہ جائے، کتے گواچ نہ جائے، کتے ساڈے کولوں فرار نہ ہو جائے۔
تے جدوں اے گلاں ہوندیاں نے پیاں تے اے جڑا ملی نامی آدمی ہے ملی اسود ہے اے لبدا لبدا قبرستان دے اندر ہوندا ہے تے نبی یوسف علیہ السلام نو ویندا ہے قبر تے بیٹھے نے تے آن کے نا اٹھا لیندا ہے تے لطمہ لطمتن شدیدتن آؤندیاں سارے نے میرے یوسف دے منہ دے اتے تھپڑ مار دیتا نبی یوسف علیہ السلام نو جدوں تھپڑ ماردا ہے تے نال ایک مینا دیندا ہے مینا کی دیندا ہے آندا ہے واللہ لقد صدق موالیک سرا انک عبد عابد تیرے بارے چ تیرے بھراواں نے سانو سچ کیا سی اے ساڈا پگوڑا غلام ہے تے تو ہن پتہ لگ گیا تو واقعی پگوڑا ہے تو بھاجا نے تیرا دھیان نہ رکھیے یہ مینا ماردا ہے تے نالے تھپڑ ماردا ہے تے نبی یوسف علیہ السلام کی فرماندے نے آندے نے نہ اے گل نہ کر فرمایا تو آخذنی ھذا قبر امی نزلت اسلم علیہا ولا اعود اے میری ماں دی قبر ہے میں تے اپنی ماں دی قبر دی زیارت کرن واسطے آیا سا تے اپنی ماں نو سلام کرن واسطے آیا سا اپنی ماں نہ دکھڑے پھولن واسطے آیا سا اپنی ماں نو اپنے غم سنان واسطے آیا سا لاہوریوں پتہ اے لگدا ہے کہ قبراں دی زیارت کرنا جائز ہے قبراں دی تجارت تے عبادت کرنا حرام ہے زیارت کرن دے اندر کوئی جرم نہیں نبی یوسف علیہ السلام اپنی ماں دی قبر اور ماں دیاں وفاواں یاد آ گئیاں اوا مولانا عبدالستار رحمت اللہ علیہ فرماندے نے آندے نے کر دعا روح پاک اس دے لئی ماں نے لئی دعا کی تھی کر دعا روح پاک اس دے لئی رو رو درد سناندا اج فرزند یتیم تو ساڈا قیدی ہو کر جاندا تے ماں نے کی کیا اے فرزند حوالے رب تے جو تد حالت ہوئی ماما والے پیار کائنات چ کوئی نہیں دے سکتا تے ماں کی آندی ہے واہ مولانا اللہ تھوڑی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے آندے نے اے فرزند حوالے رب دے جو تد حالت ہوئی امر جلال مقدر والا روک نہیں سکتا کوئی میرے پترا پریشان نہ ہو جو مقدر چ لکھیا ہوئے وہ ہو کے رہندا ہے تے آندیاں کی نے دل دا دلد سوز دلے وچ رکھی اے جڑا دل دا درد ہے نا کام اینو اپنے دل دے اندر ہی رکھی تے آندیاں نے دل دا سوز دلے وچ رکھی نہ کر ہنجو جاری کسے دہاڑے رحمت ہو سی آکھیا ماں پیاری تے گل کی ہے اللہ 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 فرمایا میرے پتر ہے افسوس افسوس سانو اے فرزند پیارے صبر کری ہر سختی اندر حسن فضل ربانے اللہ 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 ادھروں حضرت یوسف علیہ السلام جدوں آؤ نبی پاک دی ایک حدیث سنا دیاں مشکات دی روایت ہے جگاں دے پیر فرماندے نے من زارا قبر ابوئی ہے او احدہما فی کل جمعۃ غفر لہ وکتب برن مشکات دی روایت ہے جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ اپنے والدین دی قبر دی جمعے والے دن جا کے زیارت کرتا ہے اللہ اس بندے دے گناہاں نو معاف کر دے نے اور انہوں ماں باپ کے تابعہ داراں دے اندر لکھ دے نے
سبحان اللہ سبحان اللہ. تے میرے آقا بھی جا رہے سن تے اپنی ماں دی قبر دی زیارت جگہ دے پیر نے بھی کی ہے. اور تسی بھی اپنے ماں باپ دیا قبراں تے جا کے دعاواں کریا کرو. وہ تھوڑے منتظر نے کہ بیٹا دعا کرے. تے جگہ دے پیر فرماندے نے جدو بیٹا دعا کرتے نا اپنے ماں باپ واسطے اللہ جنت چوں دا ایک درجہ بلند کر دیندے نے. تو درجہ کڈا جنہ زمین آسمان دا خلا ہے. تے جنی دفعہ دعا کرے گا اللہ انہیں درجہ ہی بلند کرن گے. سبحان اللہ سبحان اللہ. جدو اینی بات ہوئی تے حضرت یوسف علیہ السلام جدو انہاں نے ماریا تے نبی یوسف آندے میں اللہ ایسا نا جدو چپیڑ ماری تے نبی یوسف زمین تے ڈگے تے چہرے تے مٹی لگی ہے تے آسمان وال نگاہ اٹھا لئی. آندے نے اللہ میں ابراہیم دے گلستان دا پھول ہاں. اللہ میں یعقوب نبی دی گوچ پلن والا. اللہ میں نبیاں دے گھرانے چ رہن والا. اللہ میرا باپ بھی نبی. اللہ میرا دادا اسحاق بھی نبی. اللہ میرا پردادا ابراہیم بھی نبی. تے نال ہی ہاتھ چک لے اللہم ان کانت لی خطیئۃ ان یعفو عنی وترحمنی یا ارحم الراحمین. اللہ میں یوسف کہہ رہا اللہ مینو اینا ذلیل نہ کر اینا رسوا نہ کر. اللہ مینو اینا ذلیل نہ کر. نبی یوسف علیہ السلام فرما رہے ہیں اللہ میں تے اس خاندان دا فرزند ہاں جنہ دی پوری لڑی نبیاں دی لڑی ہے. ادھروں انہاں دعا کی دی ہے تے امام لکھتے نے روح المانی علامہ علوسی رحمت اللہ علیہ الجمال والکمال کے اندر لکھتے نے گل بڑی پیاری ہے. نبی یوسف دی نکلی دعا رب دے عرش نو ہلا دیندی ہے. اللہ اکبر. عرشہ تو آواز آؤندی ہے اے میرے جبریل میرا یوسف ہن پہ بس ہو گیا ہے ہن اس طرح کر جلدی جا. جبریل اسے وقت آسمان تو نازل ہوندے نے تے آن کے کی آندے نے یا صدیق اللہ ربک یقرئک السلام. اے یوسف اے صدیق یوسف اے سچیا یوسف اے کردار تے گفتار دے سچے یوسف میں جبریل تیرے واسطے رب دا سلام لے کے آیا ہوں. میں جبریل تیرے واسطے رب دا سلام لے کے آیا ہوں. جدو اینی گل کہی تے اللہ کہنے نے دس میں زمین تے آسمان دا کلابہ میل دیاں گا. میں انہاں نے پھڑ کے تباہ و برباد کر دیاں. اللہ اکبر کبیرہ. حضرت یوسف علیہ السلام کہی دینے نہیں لال رنگ دی ہنیری آندھی طوفان آندا ہے نیرا ہی نیرا ہو جاندا ہے. اور جنہیں یوسف نو چپیڑ ماری سی جدا نام ملی اسود ہے وہ آندا لوگو ساڈے تے اج عذاب آیا ہے انہاں دے خیمے اکھڑ جاندے نے کوئی چیز نظر نہیں آندی. اللہ اکبر کبیرہ. آندے نے ساڈے تے عذاب آیا ہے میں جڑی اس غلام بچے نو چپیڑ ماری ہے او دی وجہ تو اے لال نیریاں چلیاں نے او دی وجہ تو نیرا ہی نیرا ہو گیا ہے. تے اے جڑا قافلے دا امیر ہے او کی آندا ہے آندا جس دن یوسف نو کھوہ چو کٹیا سی میں اے دا چہرہ ہی ویکھ کے پہچان لیا سی یہ عام بچہ نہیں کسے اونچے خاندان دا بیٹا ہے. اے سچا ہے اے جھوٹا نہیں اے ایماندار خائن نہیں اے ساریاں گلاں کردا ہے. اللہ اکبر کبیرہ. تے گل بڑی پیاری ہے. نبی یوسف نو آندا ہے
اے یوسف اے غلام حاضل غلام، اور گل سن لے دھیان نال، اللہ واسطے معاف کر دے، اسی تیرے کولوں معافی دے طلبکار ہاں، تیرے نال زیادتی کر بیٹھے ہاں۔ تے نبی یوسف علیہ السلام کی آندے میں وَأَنَا مِن قَوْمٍ إِذَا ظُلِمُوا يَقْتَصُونَ وَلَكِنِّي مِنْ أَهْلِ بَيْتٍ إِذَا ظُلِمُوا عَفَوْا وَغَفَرَ وَلَقَدْ عَفَوْتُ عَنْكُمْ وَجَاءَ أَن يَعْفُوَ اللَّهُ تَعَالَى عَنِّي۔ نبی یوسف آندے نے میں ایسی قوم چو نہیں جڑا ظلم دا بدلہ لوے، میں ایسے خاندان دا پتر ہاں، او لوگوں جڑے ظلم بھی معاف کر دیندے نے، جڑے زیادتیاں بھی معاف کر دیندے نے، جاؤ میں تھانوں اللہ دی رضا واسطے معاف کر چھڑیا۔ نبی جڑے ہوندے نے وہ بدلہ لین والے نہیں ہوندے، یہ انبیاء دی صفت ہے کہ نبی بدلہ نہیں لیندے۔